جوگی دی تے سہتی دی لڑائی ہو پیندی اے۔ سید وارث شاہ رحمت اللہ علیہ نے ایس بند نوں بڑا ہی کمال انداز چ لکھیا اے۔ تے جوگی جیہڑا عورتاں نوں مندا بولدا اے تے سہتی جیہڑی اے مرداں نوں مندا بولدی اے۔ تے سید وارث شاہ نے ایہنوں کنج لکھیا اے۔ پہلاں جوگی کہندا سہتی نوں کہ مرد کرم دے نقد ہن سہتیے نی۔ رناں دشمناں نیک کمائیاں دیاں۔ واہ۔ تسیں ایس جہان وچ ہو رہیاں۔ ہو تے 5 سیریاں گھٹ تڑوائیاں دیاں۔ مرد ہین جہاز جو نیکیاں دے۔ واہ، کیا بات۔ مرد ہین جہاز جو نیکیاں دے، رناں بیڑیاں ہین بریائیاں دیاں۔ تے ماں باپ دا ننگ ناموس ڈوبن۔ او ماں باپ دا ننگ ناموس ڈوبن، پتاں لا سٹن بھلیاں بھائیاں دیاں۔ ہائے۔ ہڈ ماس حلال، جی اوئے۔ حرام کپن، ایہہ کہاڑیاں تے کسائیاں دیاں۔ کسائیاں دیاں۔ ماشاءاللہ۔ ہائے ہائے۔ لباں لیندیاں صاف کر دین داڑھی۔ داڑھی۔ تے جیہیاں قینچیاں احمقاں نائیاں دیاں۔ میں قربان جاواں سید وارث شاہ رحمت اللہ علیہ سرکار توں۔ لاہنیاں مچھاں توں داڑھی بھن چھڈدی۔ ایہہ ہن ایہہ جیہڑی لائن ہے نا، ہاں جی۔ ایہہ میری جند جان ہے۔ واہ، واہ۔ او سر جائے نہ یار دا بھیت دئیے، شرماں رکھیے اکھیاں لائیاں دیاں۔ نی توں کیہڑی گل تے شوکیں؟ ہاں، کیوں شوک؟ سہتی نوں کہن ڈیا۔ ہاں جی۔ گلاں دس خاں پوری۔